نصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله وصدق رسوله النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. بلند آواز نال پڑھو الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبه. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين ومن تكن برسول الله نصرته إن تلقوا الأسد في أعجمها تجد. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم. مولاي صل وسلم على حبيبك خير الخلق كلهم. معززین گرامی، الحمدللہ عالمی دنیا دا عظیم شان سونا پروگرام رجبی شریف جدا پورا سال انتظار رہا. الحمدللہ دینی روحانی ایمانی ایقانی ہر لحاظ نال برکات ہوندی ہے، لیکن الحمدللہ میرا ایمان بھی آندا ہے، تجربے بھی ہیں کہ جیڑیاں دعاواں قبول نہ ہوندیاں میں ایتھے محفل وچ بیٹھ گیا. کئی حضور دے غلام ایسے ہوندے ہیں جنہاں دیاں مشکلاں نہیں چلدیاں، مصیبتاں وچ گھرے ہوندے ہیں، دکھاں دے مارے ہوندے ہیں، جس ویلے ایتھے آندے ہیں بس اللہ دے پیاریاں دے ہاتھ چوندے ہیں، مشکلائیں حال مصیبتائیں دور اور الحمدللہ صحت عمر دی برکت دل دور ہونے. میں انتظامیہ دا دل خصوص سونے حاجی صاحب کی بلا، حاجی غلام یاسین کمرو صاحب، بھائی محمد عمران صاحب، فیاض احمد صاحب، آپ دے دیگر رفقا محبت والے سب کا شکریہ ادا کر رہا ہوں. بھائی جتنے مولوی تبدیل ہوندے رہے میں ایک مہینے سمجھو بھائی سیپی مولوی اب میرا وارا پہ میں غلامی کرنی ہے. سبق سنا ہمیں بڑے سادے دل دے تے تساں گلاں دل دی تختی تے لکھ لی موٹی تھوں منے دا پیان تے قسمی نال چینا کیا کہ جس سینے چ علی ہوے اللہ دی قسم ہے اس سینہ گٹی نہیں سکے. قسمی چائی بیٹھا تے دلیل میں دی اتنے ڈھلے سبحان اللہ چنے محبت علی دے دعوے دارا یہ دی شان منینا ہے او دی زبان ہی من. مولا علی کرم اللہ جل کریم فرمان دے ہر سنی یہ فرمان پکاوے لا یجتمع حبی و بغض ابی بکر و عمر فی قلب مومن. علی پاک فرمان دے ایمان دے دعوے دارا جے تیرے سینے چ صدیق عمر دا بغض ہویا میں علی نہ ساں تدا ساں جے پہلے صدیق عمر ہاں. نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت علی،
پچاون والی نہ جڑی پچا گئی کچھ پکاون والی ہے سبحان اللہ پاک علی کریم کرم اللہ جل کریم فرما رہے ہیں ما ولد فی الاسلام لا ازکا ولا اطہر من ابی بکر و عمر علی پاک فرماندے ہیں اسلام دے اندر ابو بکر صدیق تے عمر پاک کو زیادہ ستھرا تے پاک کوئی جمی نہیں سبحان اللہ یہ میرے جو کا سبحان اللہ آکھاں نہ تواڈی کو ٹائم کوئی تمہاری بیٹھا تھی سبحان اللہ سبحان اللہ اس لیے میں عرض کر چکا کہ میں الحمدللہ بزرگاں دیاں دعاواں نال کو جھولی وچ پا سبحان اللہ ایک منٹ پہ آ کے کیا کچھ ہے وہ ساڈی سچائی دیاں دلیلاں تاں سامنے ساری مکھ کی میں جنے سارا دے کٹینے ہیں چھری اپنے آپ مرنے ہیں نہ کسی ہسپتال نہ کسی ڈاکٹر کو اپنے آپ پٹ کھول ویندر ہور تو ساری صداقت دلیل کے لیں گے تو اس اپو جان ٹھیک ہے ساری سننی متاثر ہوں لیکن میں کملو جی بندہ تقریر تے بڑے عالم کرے میں کہ جی رچ دے تے جو سات سات کتے چھڑے نے تے چری ویندا او کتوں دوائی لا تو سمجھ نہیں آنی صرف حضور دی غلامی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تے سدے ایتھے کیوں دے کھڑے ہو رہے لے لئی چھ سات مہینے دا کسے ایڑے چ رل ونی نہ تے ہور کچھ نہ دیوے تے کرے تے باک دا سر سبحان اللہ تے توانوں جیڑی جماعت الا چھکی ونجے تسا کدی باک ہی نہیں دتی پہلے میں ہاتھ جوڑ رہا ہوں میرے ہاتھ جوڑنے کی لاج رہا ہے اج میں تیرے کو بڑی جھولی اٹ کے یا خیرات مانا میرے حاجی صاحب کی ضرورت اور عظمت نو آپ کی ٹیم کی عظمت نو کروڑا سلام لیکن تیرے کو لیو خیرات مانگنا میرے حاجی صاحب کی جس لے آواز آوے سارے لبے کا کے کٹے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری اندمان غلامان رحمت للعالمین ایک کام تے منصب علماء دا لیکن میرے سونے نے جھنڈا چاہیا میرے اللہ رسول نے مدد اور اے دل دی تختی تے جملہ لکھ جانا میں ہون دیندا سونے شہزادے حسن کریم امام حسن پاک علی پاک دا پگڑی والا شہزادہ سبحان اللہ سبحان اللہ خدا دی قسم فباس الیہ بورق ابیض فقط ما شاء اللہ امام حسن پاک دے لفظ پاک امام حسن شہزادے پاک نے سادہ کاغذ سفید کاغذ امیر معاویہ پاک نو بھیجیا سونیا مینوں میرے نانے فرما پے تیرے ہاتھ دے اوپر مسلماناں دی دو بڑی جماعتاں دی سلو سی ایک کاغذ چٹا میں پیا گلے نہ جو لکھ چھوڑے شہزادے رستے سبحان اللہ کوئی نہیں گل دی قدر نہیں ہوندی گل دی قدر نہ ہوے تو وقت نہ کی سبحان اللہ عباس الیہ بے ورق ابیض فقط ما شاء اللہ ایک گستاخ کو ایک جملہ نکل گیا اس امام حسن پاک نے آکھیا معاذ اللہ یا عار المؤمنین سبحان اللہ اے مومنوں شرمندہ کرا دے یہ جملہ اس ظالم آکھیا لیکن پاک حسن کریم تیرے حوصلے تو بھی قربان منیا آپ فرمایا العار خیر من النار فرمایا ندامت آگ نالو بہتر ہے بجائے اس دے کہ نہ حق جنگ ہوئے آپ کئی بے شہید ہوئے نار نار نالو آر بہتر ہے میں حضور دے غلام مندی سلو سلو اور امیر معاویہ پاک کو شخصیت ہیں امین اللہ بھی ہیں امین الرسول بھی
نبی پاک علیہ السلام فرمایا الامناو ثلاثہ امین ترائے فرمایا ایک اللہ امین ہے ایک میں خود رسول پاک امین ہے تریا امین میرا امیر معاویہ پاک اندرو تو دل کریں میرا تو کمپیوٹر سبحان اللہ بغیر چارج نہیں مہربانی کرو کرم ایک مہینہ آخر لگا چیشتی صاحب میں یہ نے یار مسلک تو تھوڑا الحمدللہ نوری نوری لیکن تھوڑے تھوڑے کو پیٹنٹ دلیل میں کہ اے جو ہوئی نے تو سب بخاری شریف کی حدیث پڑھ دیو کہ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دون دے چاچے پاک خواب بٹھا بابو لاب سڑتا پی ہے اس اکے تو سا چنگی رائے گئے جو محبوب منیہ نے میں تا عذاب اچھا مطلع ہاں بس جس انگل ناد حضور دے ملاد دی میں خوشی ہے صبح پاک رو آزاد کی تائی بس وہ سمانہ لے دے پانی ٹھائیں اس انگل اچھوں کو عذاب ایک تخفیف ہون دی ہے لیکن اعتراض ہے مطلب مسلک کی بنیاد خواب پی میں کہ جے تیرے پلے کو ایمان ہونے تے گل نہ کرے ہاں کیونکہ خواب کسی عام بندے دا نہیں سیابی دا ایک نہیں چیچی صاحب کوئی دنیا چاسا جواب ہوئے نا ڈاڈا جی مائے دی سونا دی مائے دی کیڑے کی میں کہ یہ صحابہ پاک حضور نے ہاتھ جوڑے کہ حضور جماعت دے ٹائم دا پتہ نہیں لگدا کہ میں یہود دی بگل وجہ دے نہ اسا کو وجہ وی پتہ لگے مانگ دے ٹائم ہے یا کوئی با اونچی تھارے آگ بالیے پتہ لگے جماعت دے ٹائم ہو گئے یا الصلاۃ جامعہ دے الفاظ پورے مدینے پاک دی گلیاں چ کوئی ندا کرے پتہ لگے جماعت دے ٹائم ہو گئے یہ مشورے پے ہوندے ہیں حضرت زید حاضر ہوئے انہاں کچھ کلمات تعظیم ثانی امر بہی عثمان رضی اللہ عنہ جمعے دی دوئی بانگ حضرت عثمان غنی پاک شروع کرائی تے جے او چیز بدعت ہوندی ہے جڑی ماذ اللہ حضور دے زمانے وچ نہ ہوے تے من اج تو بعد جمعے دی دوئی بانگ ہی بند کرو اے عثمان غنی سبحان اللہ زیرا زبرا شدا مدہ اے اجاج بن یوسف دے دورے چال لگیاں قرون ثلاثہ تو بعد دے علامہ جی یہ آج تو بعد میلاد اس پر چھڑے دے جو ماذ اللہ پیدا تائی تک قرآن ہی او پڑھو جے دو تے زبر زیر شاد ماد سبحان اللہ میں تو نے جولی روی پینڈ اپی اچھی آواز سبحان اللہ میں ہاتھ جڑے تھا گنگا بول نہیں سکتا رن مرید نو چھوٹی بالکل رن مرید نے بولے کوئی ماں دا خانے میں اچھی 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 ماشاء اللہ لائف چل رہی ہے دنیا سنی ہے سبحان اللہ نعمت البدا تو ہاتھ ہی حضرت عمر پاک نے با جماعت ترابیاں پڑھوا کے فرمایا کہ سونی بھی دل اس پر ملا چھوڑی بندی ہو جو حضور دے زمانے کوئی نہ ایماد اللہ بیدہ تے حالانکہ محبوب دے زمانے کیا خود رب محبوب دے لیکن لال علا سبیل الخا الانان پہ آمیں آج تو بعد ترابیاں چھوڑو جو عمر پاک نے ترابیاں میں بیدت فرمایا یہ ملہ تقریر کرنے مانے
جی چشتی صاحب جی ویکھو نا جی ہن تو مطلب کی امائشہ رضی اللہ تعالی عنہا تے تے حضور مر صفائی تا ماں دا نہ دتی تے جے نبی نو غیب کا علم تھا تے مر صفائی تا دیویں میں کہتے ہوں واللہ ما علمت فی اہل الا خیر بخاری پاک دے الفاظ تیرے پیو پڑھنے شیخ الحدیث پڑھیا کرے سبحان اللہ حضور فرماندے ہیں اللہ دی قسم میں اپنے گھر والے دے بارے ماں سوا خیر دے جان دا کوئی نہیں لیکن جڑا جملہ میں دے میں او پلے بلے پر سننی گندا دلکاری شرح بخاری یہ دے پڑے بغیر مولوی بخاری صحیح پڑھا ہی نہیں سکتا سید سنی انفی محدث کیا لکھتا ہے کیا فرماندے ہیں جیڑا بندہ اکھے عبادت حضور نو ایک مہینہ حرم پاک دی طہارت دا علم کوئی نہیں اس بندے نبی نو اپنی بیوی تے مال اللہ بدگمان مان کہ جڑا نبی نو بدگمان مننے او کافر ہے ایمان سبحان اللہ اولی جی تو مت اما تے لے دے ودی تہاڈی راندی گئی تہاڈا ایمان ہی گئی کیونکہ جتھے ایمان نہ رہے اوتھے نکاح نہیں رہندا ہن چھڑکنا وجہ سبحان اللہ اللہ اے لیلم تو دعا دیو چا سبحان اللہ منافق ایک واری تو متلائی ہے تو ہر تقریر تو متلائی بیٹھا ایمان دی ہے تجدید ایمان ہی کر تجدید نکاح پھر تو اتنا ظالم ہے کہ اللہ دے انتخاب دے اوپر انگل کھڑی کر خود نبی پاک علیہ السلام فرمایا عائشہ پاک تیری تصویر ساوے کپڑے ریشم وچ لپیٹ کے اللہ جنت وچ جبریل دے ہاتھ دے دی جائے کہ یا زوجت کا فی دنیا و الاخرہ جیڑا رب دا انتخاب ہے او دے اوپر انگل کھڑا کرے اپنے ایمان سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ 15 دن ہوئے شادی نو چلو جڑی تساں سنے تساں کو بہے جویں علامہ صدیقی صاحب اعلان چکی توڑے محقق کمانے بیٹھا ہے میں تواڈے نال چکرے نہ میں اے تم اوکھیاں تواڈے نال سیدھا کرے میں اپ اے 15 دن ہوئے شادی نو تے داڑھی بنا کے تے پھٹکڑی مال کے نا تے اوتے کریم مال کی بیوی نو پوچھ بیٹھا ہم کیسے لگ رہے ہیں اوہی کو ڈھیر سیانی آئی ہو سکا پوچھن کرو جے تے بہن لگ رہی کوئی سنی عالم جنازہ تیرا پڑھاوے تے مرن تو بعد کفن کھلے وچ آلو چھلیا پیا ہویا قبر وچ لگتا ہے شکل تے نبی دے غلام عمر کی بنا پتہ لگے کہ رجبی چاوڑ والا یوں دا غلام سنتا پیا ہے منسوخ حدیثاں پکا من نہ سیکھی جڑیاں حضور دی شان دیاں سچیاں حدیثاں بخاری وچ کدی اوہی چ پڑھی سبحان اللہ سبحان اللہ الحمدللہ میں
حرم شریف وچ پرائیویٹ جو اچھے سنی مسجد عظمت شہداء کربلا کانفرنس ہے کتریری وچ بیٹھے ہیں میں سدھی کیتی میں کہ سانو آتے ہو بھائی تنو تے ابراہیم نے نماز ادا کرنا پڑے میں انا جی بسترے جا کے ساڈے مگر پے گئے میں درود او پڑھو جڑا نماز وچ پڑھیندا ہے میں کہ نماز والے درود دی دعوت دیندے ہو کدی کدی نماز والے سلام دی دعوت سبحان اللہ السلام علیکم آخری صورت پڑھ کے حضور اپنے ہاتھوں سے دم کر کے اپنے جسم مبارک سے پھیر رہی ہے ساڈی پاڈی سونی نو کوئی ہو جن اشیر وغیرہ جن تا حضور دا ہوں تے نبی پاک علیہ السلام جی تو تک فرمایا فرمایا ایک نے شیطان آوڑیا مدینے پاک ایتے میں ہوں پھاڑ کے بعد بایا رسی میں نے ہوتے تے ترس آ گیا میں کہا چلو بہن دی کرانی تب مدینے پاک دے مال سویرے ہوتے نال چھیڑ دے وہ جیڑا شیطان نو رسی نال تان باہر حضرت صاحب مرزی اکرام حضور دی غلامی ہے جملہ دینا میں خود پڑھا ہاں لیکن اپنے ہاتھاں تے دم نہ مکرن دی محبوب دے ہاتھاں تے دم تقریری نویں کڑے دا پیا سبحان اللہ ہی کوئی جٹاں دا میں جٹاں دا کجلو لما جٹاں نوں دتیاں اے ہو دبئی بنو نا دوے ملک خاص کر دبئی میں ویکھیا اوتھے منو پانی لمن ہوے تے کوٹی دے بٹن لپو تے پتہ نہیں پٹو او موڑے میں کوئی ویکھے میں بٹن تے کڑو میں دوے نوں ویکھیا کوٹی دے تلے ہاتھ کیتی کرو تو ایدو ہاتھ کی تو ادو پانی موڑے جی تو ساں تک ٹوٹیاں دے تلے ہاتھ کرو ٹوٹی نو پتہ لگا جو پانی پیا منگ دا تو آنے نبی نو پانی ٹوٹی نو منڈی کھڑا تائی بھئی موڑ کھڑا بھئی میں سکر پانی لگا ٹوٹی دی رجاہ جوڑی کھڑا مدینہ پاک بات نہیں جوڑے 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 ٹوٹی آنا مسئلہ کئی مدینہ آنا مسئلہ کئی جی جس کا نام محمد علی ہے وہ کچھ نہیں کر نقش بنیا نا
سبحان اللہ سبحان اللہ میرا حق بندہ تے سبحان اللہ سبحان اللہ اچھا کوئی اج فیصلے کیتی نہ ہو اللہ پر دے لو کہو سبحان اللہ اے جملہ اج صاحب کیا بھائی اساں دنیا دار لوگ ہیں قسم خدا دی چا کے چیز دنیا اج خدا غافل بندن نئے تماشو نقرو فرسند حسن سونا چاندی روپے پیسے دا نام دنیا نہیں ہے دنیا ہے رب دی یاد تو غافل روپیا پیسہ تے سلیمان پاک دے حضرت یوسف پاک کی شہنشاہ بسر روپیا پیسہ حلال دا سونا اور برکت عطا کرے جڑا رب تہاڈے کول کم لے اے یہ دنیا داری نہیں ہے دین دا سبحان اللہ سبحان اللہ اللہ لون لون سبحان اللہ امامی علماء رشا کرتے ہو سکی اتنا بڑا کام حضور دی صحابہ دی ناموس دا بارہ ربیع الاول پاک نو حاجی صاحب دے حکم میں رات دن یار کیتا تے او گل میری صدا بہار ہے ہر جگہ تے کرنی ہے تے کریندا ہی پیا تے کریندا ہی رس اے جو ہن کدھا دے مولوی لکھ دین کہ نوکر صحابہ پاک دا کوئی لکھ دے اسی نوکر صحابہ دا کوئی یاد ہے نوکر امی عائشہ پاک کوئی یاد ہے نوکر عمر پاک میں کیا کہ یہ جی لبیک یا رسول اللہ صحابہ دا نعرہ نہیں اُس شریف دے مرک دی چوک وچ کھڑا کر کے چشتی نوں گولی مار دے میرا خون مار سبحان اللہ سبحان اللہ اگر یہ صحابہ کا نعرہ نہیں ہے چشتی کا خون معاف اگر صحابہ کا نعرہ ہے تو پھر صرف لکھنا نہ سیکھو لبیک یا رسول اللہ کا نعرہ سنیوں کے ساتھ مل کے لگاؤ یہود انود ان انگریز کو بتا دو کہ ہم صحابہ کے نعرے کے نیچے ایک ہیں کوئی فرقہ واریت کوئی نہیں اتحاد رجوی شریف کی یہ دائی الحمدللہ نشر ہویا پروگرام اتحاد دائی درس میں اتحاد کا درس دے رہے ہیں بین المذاہب دا درس دا فارمولا ہی وہ دیتا مجھے رہا ہوں نانا مسلم ایک تکڑی سنگلہ تو اگر تاپ جاوے تاں تو انہوں سمجھ اندی بات ایک دے جو ناشتہ لیٹ ہو گیا ان پاڑے نالی تک اللہ کیتی ہوں ایک دے جو ناشتہ لیٹ ہو گیا تلو لائے کہ سمانی دی پسنیاں پال لیں گے سارا دے پہلی بیٹھی رانے دفتر کو میں لیٹ ہو گیا ہوں میری گرفت ہو سی پوچھ گوچ ہو سی کپڑے کو انہوں اس طرح کیتے ہیں یہ چیستی اتنا پوچھ سکتا ہے پر کدھی یہی پوچھی ہے جو اے تو کو جو چاہیے مجھے فجر دی نماز پڑھ اممہ کے گئی سی شکر پوڑی بان کے مسلح چلے بابا فرید پاک بودھو کرن بنجے اے پوڑی بان کے شکر دی مسلح چلے ایک دن رائے گئی ہیں بودھو پہلو آئی بابا مسلح دے جاڑ چلے اممہ دوئے بجرے جوان کے سیر سید بین آزا دے آجے میں شکر نہ دائی تو ممکن مسلح تے مشکل چلے میر مانی شکر یہ دے ہو جائے پتنی ماں پڑے گی شکر دائی ہے اممہ اگے شکر دائی دی آئی دائی کھلا آیا کسے دوے سے مکھی مری ہوئی کسے دوے سے جنابے کیڑے مکوڑے دا سیر تنگا آئی تو یہ سونی شکر پر ماں پڑے گی ماں ہی ان خیرات مدد مگنا رات باٹر دے ون خیرات مدد وٹی جھولی آٹ کے کیا یہ جڑا 500 استانی جمع کرام نہیں بے چاکلیٹ تے کافیاں لائے رکھے میرا پوتر دھی آوے ونجے تے نیوے اجو نمازی بن ایو چاکلیٹ مصلے تلے رکھ کے پوتر نمازی دا بنا تہاڈا اپنا ارادہ نہیں پیا من دا مل کے اونچی آواز جدی آواز اونچی رزق وچ برکت عمر وچ برکت صحت وچ برکت ایمان سچی بخاری حضور دے صحابہ پاک تشریف لے گئے ولی جی ابھی بخاری ہے سفر سے واپس تشریف لے آ رہے ہیں ایک بستی چ گزرے او کو بے قدر لوگ کر انہاں کو قدر نہ کیتی او قدرت خدا دی انہاں دا جڑا وڈیرا ہے نا او اقرب پچھو بٹھواں تے اللہ نہ کرے ایڈا ذہیلا نمبردار وڈیرا تڑپے پیا کسی آپ کیا آئے جڑے نورانی چیرے آلے لگتے ہیں انہاں دے کی کوئی تنگ دام چکرے تا تو صحابہ پاک
پاک پاک بلائے انہوں نے فرمایا تو سم بے قدرے لوگ نور دے غلامہ دی قدر نہیں دم مکرے سائیں شرطیہ کرے سائیں دم مک سے اتو تو آٹا مریض ہوتی سی پر دم دی موک تری بکری ہوں سبحان اللہ انہوں نے کہا صحیح ایڈا مانگا دم ہو گیا فرمایا شرطیہ تو صحیح اور قریب لوگ آج تو 15 سال پیچھا لگے ہوئے ہو زیادہ 20 سال چیک کرو پوتر یا دی ناظر قرآن پڑھے آتا اما مرگاں کھول دین دی اور استاد نو کوڑ دی پیس جو دھن جڑی تک ہی رایا تھا تو ان سمجھ نہیں آمنی شبان تری بکر انہاں کے دیسان فی فاتحہ تل کتاب شفا ہوں لے کل دا ہر بیماری دی شفا اللہ الحم شام شام صحابہ پاک علم شریف پڑھ کے پھوٹ ماری انہوں شفا ہو گئی تری بکریاں لیے اور صحابہ پاک آپ سے چاکھیں بھائی موک تا لئی سے کوئی مکا کے لئی سے تے ہون سونے کو تا پوچھے ہیں اسے پتہ نہیں انہوں حلال ہی ہے انہوں کہا چلو مڑا پاں کوندے پھوندے نہیں سے سونے کو لگے چلنے ہیں پھر مسئلہ پوچھ سائیں یہ نہ بڑی تو بڑی کر چکرے سے سرکار دے بولا ہے حضور بڑے خوش نبی پاک علیہ السلام فرمایا اب تو ہنو پتہ کی میں لگ گئے جنگے الحم شریف شفا سونے تو ہنے قدمہ دی برکت سونے ہیں کہ خوش ہوئے سرکار فرما موک دیا بکریا جو میں محمد پاک دا حصہ ہی گئے اور سونے لوگ کیا نہیں لوڑ آئے لو شیر تو یا سارا جبال امائی ازداد حضور فرما دے میں چام آتے پہاڑ میرے نال سونے نے بڑھ کے دورے سونے نے کوئی لوڑ آئی بس مور لانی آئی کہ دام دی مو ٹھیک ہی سبحان اللہ بچا گئے ہو چلو ایک پرانی کرن چا ساری کرمالی نہیں 2000 روپیہ موٹی پالر دا پائی اے جونہ مالمہ میں ایک ہندے بتائی او کجریاں نو سنتا کرے تھے اپنی اولی کرمالی بوٹی پالر ایتو 70,000 کا گاہ ہے او میں کہ تیری رنگ بوٹی پالر کرے او دتا غصہ نہیں ہی ہوں دا پہلو اپنی کرمالی سنتی کرو ساڑے کلمے پہ ایک دا تو ہم سمجھ نہیں ہوں اچھا میں تیرے کلو خراب پہ مگنا رنگ واسطے 2000 بوٹی پالر دے ارمان واسطے 50 روپیہ دوائی دے کوئی ڈپ مرن دا مطلب ہے پنجی دے دا پیو دی کو کھانی دے مگا کیوں جنے ابے دی کھانے پسنے دے پایا مگا زندگی 100 روپیہ دوائی نہ ہوتا گوا دیا کو دھارے پیسے لے کے دوائی لے مولے اپنے نا وہ تو مکھر تو پیدا پیے پہ پنج خدا دی قسم میں کھل کھانی ہے سواب پڑھ دے میں نہ ایک مولا مچھے پہ کیسے بن جاتا ہے کہ کیوں میں نے کمر باندھ نہیں کہ تو تانوں اشکالا کیا سدھا ہے جیسے پان کبر ہے ہن پان کبر کی تو ختم درود تیجا ساتا قرآن درود نیکیاں خیرات وا کیڑی موری جو بڑے سے کمر باندھ دے سبحان اللہ میں کمر پکا رہا میں جڑا ڈاٹا پکا مکا فرشتے کبر کی ویندے بھی دے گانے پیسے جینے ہم پہ ہونی ترلی تے راکھ دے سوکھ دے میں نے اتنا ہی پتا ہے بھائی مرن تو بعد پنجی دیا تری دے گا ہو سکتے جینے 1000 روپے پہ ہونی دے دیا جی گرم بنیار نبی دے یارا دا بنیار یہ در ہلکے پڑھ چاہتا سوزی میں کو نہیں سوزی کو نہیں میرے لے پڑھو جا بن یار نبی دے یار دا بن یار نبی شک ہوئی تا چند مدینے ویکھ سنجو جو مزارا دا بن
چلو دو گلا میراج دیا تو چھٹی ساڑھے پانچ تک میں تگڑا یار بڑے آسمان دیا موٹاپیا گیا بابے آدم اما ہوا پا کو کتنے راند جنت جنت زمین لیا چلو یہ آسمان دے جیڑے دروازے چو حضرت کلیم اللہ پاک دی قوم تے بننے بٹیرے تے حلوہ آ سکتا ہے اس والا دروازے چو میرا سونا جا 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 تھوڑی جی خشکی آ گئی تھوڑی جی مٹھاس لا تھوڑے جی اندازے ہو گئی میں حوالے دا میں ذمہ دار ہوں تاری غلام حسن صاحب جتوں نانا پالیا کل ماشاء اللہ تحریری کام کافی کر انہاں دی کتاب یاران مصطفیٰ جان اساراں مصطفیٰ ماں جان اساراں مصطفیٰ انہاں وچ ایک انہاں واقعہ لکھیا ہے بھئی صرف ذوق تازہ کرن واسطے جے تہاڈا موڈ کوئی نہیں تو میں ویسے سبحان اللہ ترے راتاں مسلسل جاگ رہے ہیں سبحان اللہ سبحان اللہ مولا علی پاک تشریف فرما نے ایک بندہ اٹھ کے لو دا پاک علی ایک تقریر پیچھے کریا پہلے ایک مسئلہ دسو پوچھ اسے کہے دسو بھئی اگر کتا بکری نال ملاپ چکرے کتے دے ملاپ نال بکری نوں بچہ جم پے دسو حلال یا حرام آپ فرمایا یہ کوئی اوکھا مسئلہ تے نہیں نہیں دسو آپ فرمایا اگر کتے دے ملاپ نال بکری تے بچہ جمے بالفرض تو اونوں پانی پیواؤ تے وقت نال لکھیا ہے کہ پانی لکین دے یا پیندا ہے یہ پانی کتے طرح لکن لگ وے نا کتے دا بچہ جے سیدھی طرح پی وے میرے علی کریم فرما جی پاتی گاہ کھا لے تو بکری کا بچہ نہ کھاوے تو کتے کا بچہ جو کتے کھا لے پی لے کھا کئی بار کتے کدی کھا لے اتوں ان شاء اللہ اگلے سال سونے کری عظمت نو کرو نہ سلام آ فرما جے اڑے اوکھے وجو
مولا مسئلہ کیوں حل ہو سی فرمایا ذبح کرن تو بعد او دا پیٹ چاک کرو جے کلیاں آن رہو میں تے کتے دا بچہ دے نال اوجری ہو جے مولا ابو جواب دیتا ہن کیویں بولے جو حضور کی ائی واری پایا سے کدی آن رہ نکل اہل نظر کی آنکھ کا تارا علی اہل نظر کی آنکھ کا تارا علی سنیوں کے دل کا سارا اسلامی کلندر ہوں مزارات انبیاء اولیاء دے مزارات پاک حضور فرما دے اللہ دی قسم میں تواڈے شرک دا خطرہ ہے زمانے مکہ داتا صاحب حضور دا گنبد ایک روایت دے مطابق 800 سال بابا فرید پاک دا گنبد تقریبا 650 سال حضور دا گنبد خضرا پاک ایک روایت دے مطابق پہلے سفید آئی 1300 سال گنبد بنے 1300 سال تو اساں ہیں 150 سال تو تساں آئے ہو 1400 سال تو بنائے کائیں نعرہ تکبیر او جڑے اسلامی کلندر ہوندے انہاں دے اک فوٹو ہوندا ہے سخرہ بیت المقدس ہزاراں مان دا وزنی پتھر لیکن جسے او دی سائیڈ تے اک گڈی کھڑوتی ہے کار منوں دا اتنا تلو فاصلہ ہے او زمین اسمان دے درمیان لگ کے کھڑوتا ہے نہ تلو کوئی سہارا نہ ہوندا سونے فرمایا امریکہ برطانی آلے بجے انہاں دتاراں دبیاں بھائی لیبارٹری کرائیں کی میں کھلوتا ہے کوئی نہیں دس سکیا حضور دا غلام دس ہے جو حضور دے آڈر ایک حدیث تے چھٹی تے سبحان اللہ مجھے مزہ پاج بنیے نا مرچا سبیر آنی لیکن اللہ اندر میں مرچا سبیر ایک پوری گھٹی جڑی تار گھڑی ہوئے ہوئے تروڑی نہ کرو بڑی آؤ کھیر دنیا سچی حدیث پہ پڑھنا نبی پاک علیہ السلام فرمایا کھاون دی شاید اگر مکھی ڈھائے پوے نا تو فم قلوہ ثم من قلوہ اونوں ٹوپی دیو
مر بہر کا کٹ دل منے خان صحابہ پاک آپ چنوڑے کریم جو ہوئے ہو مکھیاں نو ویکھ ٹٹ ٹٹی دی ماں او تے ڈٹھی چنگی نائی پے لگدی تے تساں دے ویکھ ٹٹی دی سونے فرمایا بیماری ہوندی شرارت مکاؤ چاہیے پاک علیہ السلام فرمایا حلال طیب شے کھاوان تو بعد انگل چٹ لو میدے دا کینسر انگریز اج پیا تے انگلیاں چٹن نال میدے دا کینسر نہیں ہوندا کملی والے انگلیاں چٹنیاں پہلو سنت بنا دتیاں تاکہ کینسر اللہ سبحان اللہ آخری حدیث تے بعد ختم تے سبحان اللہ سبحان اللہ ڈیلے سبحان اللہ مائیں دی سبحان اللہ سینے دا زور لا اونچی آواز یہی آواز اونچی رزق وچ برکت عمر وچ برکت صحت وچ برکت ایمان وچ برکت مٹھیاں مراداں لے کے جاوے فقیر سمے سب بیماراں نوں شفا رجبی شریف دی انتظامیہ مومنین حاضرین اللہ کرے محبوب دی رحمت دے دروازے فقیر سمے سب واسطے مولوی بیٹھا آواز کرے حدیث سنا میں حضور دے غلام رومن پہ ایک مجذوب نے کنارے تو لگدا پیو سا کہ مولوی صاحب حضور دے غلاماں نو رواؤ نہیں نبی نو امت دی پیاری سبحان اللہ وا تو فقیر متوجہ ہویا مجمع دی طرف فرماویں لگے او میاں جنت اوکھی کوئی نہیں الان فلان بچا لویا ہے ایو الان فلان دی حفاظت رکھیا ہے جنت میں مجذوب زمین خطیب صاحب دی اکھ تے نیر لو گئے فرماویں لگا اے قوم اے مجذوب حدیث بخاری دی پڑھی سبحان اللہ اور خدا دی قسم اے بخاری دی نبی پاک علیہ السلام فرمایا دو جبڑیاں دے درمیان جڑی زبان ہے ایدھر تے دو پٹاں دے درمیان جڑی شرم گئے اے دی حفاظت تو سچ دے او الا نہیں بچا لو فلاں نہیں بچا مولوی اک آ گیا بریلی شریف وچ حدیث تم پڑھ لئی آواز نوں تے ہن سبحان اللہ دا اکھ نعرہ تکبیر نعرہ رسالت مکہ شریف تے مدینہ پاک گئے ہیں قسم خدا دی مکہ شریف تے مدینہ پاک علیاں گواہیاں دتیاں کہ بڑے بڑے عالم تے ولی آندے جو عبادت اساں سونے ارشد میاں نو رب دی کریندا بیٹھا ہے اج تائیں اساں کی سنوں سبحان اللہ آپ دی عمر خضری پاوے کیونکہ ہزاراں نہیں لکھاں زندگیاں آپ دے قدماں نال متعلق سبحان اللہ مالیا